ہیر تے رانجھے دا روزہ بڑا کھڑے ہوئے وہ جڑی نکل گئی ہے مائی میں دیکھا ہاں میں تواری کار کوڑے کسی دن میں پکائی ہوتا میں تو یہاں باقاعدہ جنگ میرا جلسہ تے ٹانگے تے پہ ونوں وقت میں ہاں تو فارغ یہ مسئلے کیتے ودے تحقیق میں کیتا اگو قبرستان آ گئے آدھی چ روزہ میں پوچھے کہنا روزے ٹانگے والا اوں آئے اے بڑے بزرگن میں ہیر تے میاں رانجھا ہیں دے میں سمجھے شاید ٹانگے والا تھیان پڑھا این کو کرا پتے چلو میں کہ جلے ول آسوں وقت واپسی تے زیارت کرے سوں پیچھے ان تقریر میں مرے تو میں لگا گیا پیچھے دیگر دے بعد تقریر کر کے جو ہے پیچھے میں کہ ان کو کھڑا تو میں بنیا زیارت کی تھی آما دو قبراہن آدھی روزہ بنا کھڑے اتو گنبد کائے نہیں سی خالی ہے میں پوڑا چردہ چردہ گیا سر تے قطبہ لکھا کھڑا ہا جو کو پڑھے متھو پکایا مشہور عاشق صادق ولی کامل میاں مراد بخش رانجھا تو صحیح نا بزرگ دا پکائی میں عزت بی بی ہیر رانجھے دا نا ہا مراد بخش تے ہیر دا نا ہا عزت بی بی نکل جو گئی آخر عزت بی بی تو ہونی ہے اندھی قوم شریعت ہوندی اسلام انہیں کو رجم کریں دا پیسے نال مریں دا سالے دور دے مسلمان انہیں کو ولی پیسے دینا اللہ سائیں آپ ہدایت کرے سارے نزدیک ولی ہوئے جن دی سیرت صورت نبی دی شریعت دے مطابق ہے پاک محمد دی شریعت دی بیگانی زلانی دا دیکھن حرام ہے ہاں تے جیرا اغوا کر ونے اے تے رجم دے قابل ہے پتھر مارو کوڑے کھاوے اللہ دی قسم ہے نبی سونے نے فرمائے لوگوں اللہ نے تزنیہ نے اکھا زنا کریں دل ہاتھ زنا کریں دل پیر زنا کریں دل بیگانی زنانی دا دیکھنا حرام نبی پاک فرمایا بی بی خوشبودار تیل لا کے گھر دے باہر نہ آوے جری خوشبو دی جان سے موجود ہے بیگانے مرد نہ کچ نہ جاوے میں محمد دی غیرت برداشت نہیں کریں گی وقت ہو گیا یہ موضوع تے بیان کروں ہاں ہن سارے دور دے لوگ آدھن اساں کوئی گندی نیت نال تے پرائی عورت کو نہیں ڈٹھا میں وڈا مولوی تے نہیں نیت دے مسئلے میں کو نہیں آدھے میں تے صاف قرآن حدیث دے مسئلے بیان کریں نا اللہ قرآن ہی فرمائے یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن میرا پاک پیغمبر اپنے گھر والوں کو فرما دو اپنے دھیاں کو فرما دو مومنین عورتوں کو فرما دو گھر دے باہر آمن پردے لال آمن چادر دا گھونگٹ بنا کے آمن پاک پیغمبر دی شریعت ہی جایا اللہ نے قرآن ہی دسایا بی بی واسطے پردہ فردے اللہ پاک نے فرمایا ولا یبدین زینتہن اپنی زینت بیگانے مرد سامنے ظاہر نہ کریں ولا یضربن بارجلہن گھر دے باہر آمن ایسا ایسا آمن انہیں دے قدمے والے زیورن دی آواز پیرن دی آرتے کھسکار بیگانے مرد کان وچ نہ جاوے یہ قرآن ہی وے اللہ بی بی دی رفتار تے کنٹرول پیا کریں دے آہستہ آہستہ جاوے نبی سونے فرمائے مرد گلی دی آدھی چلن بیباں دیوار نال کھسک جاویں نبی دی شریعت دا فیصلہ تو اد نیت دی اچھا تونسی صاحب اسا کوئی بری نیت نال تے پرائی زنانی کو نہیں ڈٹھا نہ اچھا نیک نیتی نال بندہ پیشاب دا گھڑچا بھرے جائے وے نیک نیتی نال بندہ اٹھدا ریگڑاں کھا ونجے بکری جاں پھینگڑیاں نکل ونجے درست ہے اللہ دے بندے جیری شے حرام ہے نیت دا سوال پیدا نہیں تھی جیری نیت نال پیشاب پیوے حرام ہے نہیں لگی تو کیوں چھکڑے ہوئے خبر 9 مہینے ماں دے پیٹی شتونگڑے کی میں کھڑے رہے گا کمال کی تینے بیبیں جو اجرے شیطان کو چاہی وجہ رہے گا تو کوئی چک چونیا مرینہ دریا ہو سی آخر حرام ہی کو آندے حرام تو نہیں کرنا بسم اللہ تو سالی پہ پڑھ دے پیچھے بال یہ شت یہ مسجد ہے تو پتہ تو کوئی نہیں دین کرے مسلمان تو کٹ گئے
اگر مسلمان کو دین دے مسئلے آمن ہاں تو بی بیاں ناخن پالش لئی بیٹھے رامنا نہ وضو تھی نہ نماز تھی ناخن پالش دا لامنا حرام ہے سارے آنکھوں چانا دور نال جرا ہولے ہولے اکسی دی سال لائی بیٹھی ہوتی دور نال ناخن پالش دا لامنا بی بیاں سرخ میندی لگاویں خبریں پتہ نہیں کیا وینا کریں جن میں بھولنی والی کار 9 مہینے بچیں جن یہ درد 9 ہوئیں خبریں بھولنے ہیں بندے ہیں سارے لوگ انسانیت کو ہر دے ویدن روٹی کھڑے تیرے کھاندے کھڑے ڈنگر ڈھور والی کا ڈنگر ڈھوری کھر کے چڑھ دیں بائے کے کھاندے ڈنگر ہے ان سے انسان نہیں ہے ڈنگر تھی ڈنگر والی کار کھر کے کھانا بلکہ میں کنے اگر پوچھ دے ہوتا ڈنگریاں کنے بھی ختم تھی گئے جانوریں کنے کمزور تھی گئے یہ بھیڑاں بکریاں توالے شہر جہاں جھک کے پیشاب کریں دن پلیت کتی جھک کے پیشاب کریں گے کتا ٹنگ چاہ کے پیشاب کریں دے پیشاب جا چھینٹا مری جانتے نامن ہائی تعلیم والا پتلون پوش اپنا کانٹا کھلیں دا کھڑے تیڑے کھڑا ہاتھ دیکھو ترقی بچے سے تعلیم حاصل کر گئے قسمت قوم شدید ان کا نہیں تو سوچا ہی وے جو کھڑے تیڑے پیشاب جو کھڑا کریں دے تے ہوا کھڑی گھل دیو پتلون تے ترکا کھڑی تھی تعلیم اللہ کے استری کو دیکھنے ہونے ایک کو قریب توڑا پیا تھی نے بچو بدبو ہے ساری قسمت قوم شدید ختم تھی ہے مسلمانوں جانورے کرے بھی گئے گزرے تھے کئی شور کا نہیں نشے جلساں بھنگوں وہ ایک بندے گال سنائی کافی سال تھے اگر ملنگ جو بھنگ بہت ساری پیتی ہے تو بات انہیں کو پیشاب دا زور پائے بیندے تو آپ کو پتہ ہے تو نہیں میں کو پتہ ہے انگال دا لازے لازے آندے بیندے کھرانا بھنگ جو زیادی پیتی ہے تو تھے زور تو گئے پیشاب کرنے پیشاب نکل دا بیندہ یہ دورے دی پیشاب کیتے سے پھینگا جو ابھرین تو این مون تے ہاتھ بیٹھا رہا واہ واہ مولا تعالیٰ کرم نہ کوئی جھاڑ نہ کوئی بدل جلے رحمت چاک کوئی سوچ کوئی سمجھ نہیں ایس والے ہادین تے رحمار تے مولائی تھی گئن شراخ تو آکو کئی نہیں یہ بڑے دین دے ٹھیکدار ہیں وجہ کر دماغی توازن زیادہ خراب تھی ونجے تے بندہ کپڑے لحاظ سٹے تو آدن اے پہنچا ہویا بندے کپڑے نہیں سنبھلدا پیشاب پخانا بیچ ایسے مجروب ہے پہنچا ہویا بندے